اهل بيت دشمن تے لانا بلندر سلوى التماس دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللهم كن وليك الحجت ابن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتك علیہ وعلى آبائی فی حافظ ساعت وفی کل ساعة من ساعت الليل والنهار وليم وحافظم وقائدم وناصرم ودلیلم وَاِنَنْ حَتَاوْ تُسْغِنَهُ وَرْزَقَا تَوَنْ وَتُمَدْدِ آهُ فِيهَا طَوِيلَ يَا رَبَّ مُحَمَّدٍ وَعَالِ مُحَمَّدٍ وَعَجِّلْ فَرَجَ عَالِ مُحَمَّدٍ يَا قَيْمِ عَالِ مُحَمَّدَ دَرِكْنِي فِي سَبِيلِ اللَّهِ صلی اللہ مُحَمَّدٍ وَعَالِ مُحَمَّدٍ نَارِ تَكْبِيرٍ مجمع ڈھیرے آواز کم میں مالک دنا بہت بلند ہے بلند آواز نال بولو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری ہاتھ بلند کر کے ہر بندہ بولے حیدری علی علی مشکل کشا علی مومن اور منافق دی پہچان علی حسینیت سب بولو حسینیت پچھلے لالے تو سب بولو حسینیت زندہ باد یزیدیت مرد باد اہل بیت دشمنان تے لانت مولا علی علیہ السلام دے ہر دور دے ہر دشمن تے لانت علی دے منکران تے لانت جیڑا جان کے سوچ سمجھ کے لانت نہ کرے اون دے تے وی لانت سلواتی کپڑو رل کے پڑو میں سیاں دی نوکری شروع کروں چی سلوات ہوئے اللہ ایک سلوات تیزی پڑو دور دور تی آواز ونی جو عزاداری ہون دی پیئے چی سلوات دعا گو ہاں مالک اللہ تو علیہ سپور مقدس مقام تٹو رہے منظور مقبول فرم بانیان دی محنت انجمان دی محنت خرچ خرجات لنگر نیاز مالک اپنی بارگاہ منظور مقبول فرمائے جڑے جڑے بندے عزاداری امام حسین علیہ السلام بڑھ چڑھ کے حصہ پیر لیندن مالک انہوں دی توفیقات اضافہ فرمائے اللہ دین نہ کو ڈھیر دے لے انہوں دی ہاڑا دے وچ بھاوے کہیں کہیں کو رستہ ہی دکھائے تو مالک اجر عظیم عطا فرمائے بھاوے کہیں کو روپیے نیاز ادا کیتی ہے مالک اپنی بارگاہ منظور تے مقبول فرمائے بیماروں کو مالک سونی صحت عطا فرمائے بے اولادوں کو مالک ماتمی عزادار بچڑے عطا فرمائے جنہاں دی اولاداں ہن مالک انہاں دی زندگیاں دراز فرمائے بزرگاں دا سایہ قائم و دائم ہوے مقام مقدسہ دی مالک حفاظت فرماوے بالخصوص بی بی دے روزے دی مالک حفاظت فرماوے خان سارا لے اہم دعا پیا منگنا کوشش کرے آمین ضرور رکھے کریم اللہ سکھ دی اکھی کو کربلا و شام دا زوار بنا ہمیشہ سادات دے ویڑے وسن حجت خدا بارویں شہنشاہ دا مالک ہنے ظہور فرماوے اور ساکو مولا دے متھے لگن دے آکھو چکا بل بناوے بڑا سونا جی ماحولے تے ماشاءاللہ کثرت نال امام حسین دے عزادار حکیم بن دے تھاری عزاداری دا رومن دے موسم ان رومن دیا رتین اج محرم دی کیا ہے بولو چوکے دنان دا مہمان اکبر دا بابا کل علی دیاں دھیاں دا پانی بنتی ہو جانے ضروری نہیں بھئی نا دی ہاڑاں دے وچ پڑھا نہ لیا پڑھے تا تسا رو گو تسا تا پانی پین دے حسین دی تس کو یاد کر گئے کہ پرددار تے نگاہ پوے علی دی دھی دی لتھی و چادر کو یاد کر گئے
خوش آمد نہیں نہ خوش آمدی خون ہے بڑا منظوری اللہ ستان ہے میں گزارش کریں درانا بھئی مجلس جھولی پھیلا کے بیٹھے کرو کیونکہ قبولیت دنا ہی مجلس حسین ہوں اتھا دو ہی قبول تھی اگر کہن دیا کہ وست پون دیئے تو بندہ اپنے واسطے دعا چمنگے این واسطے لالا منت کرنا کیوں جیڑی دعا رون دیا کھینا المنگی منجے قبول ہو کل حسین دے وکیل دی میں غربت پڑیئے آج میرا دل لے ہوں دے بچنا دی غربت سنا ہر بندہ رو نہیں سکتا غریبان دے غم مچ رون دا او ہوئے جن دے دل دے وچ قبر حسین ہوئے اے میں کو یقین ہے جو آئے سارے مکان واسطے ہو اگر تہاڈے دل وچ درد نہ ہویا تو تساں گھروں چل کے نہ ہوا سیداں بھائی جان تجربہ ہو گئے امام حسین دی سنا خانی کرے نے بندے مظلوم دی مجلس واسطے ویروں گھروں رو کے ٹر دین ایون بابا اس مظلوم دی مجلس تے پے وینے جے کو سکیاں بہنی رج کے نہ روئے بیرامن دی لاشاں تو ایویں ٹرین جیویں لگدی کچھ نہ ہو اگلا محرم اللہ جانے کون ہوسی کون نہ ہوسی پچھلے سال کتنے چہرے ہیں بسم اللہ کر اگلے سال وہ ہوسی جڑا ہوسی ہاں بزرگ اندے انداز دو وین پڑھدا جڑے وین دی میری دھرتی عاشق ہے دو وین پڑھ کے دو گلاں کر کے تے جڑے وین دا حکم ہے وہ میں وین پڑھ ساں کیونکہ سب تو پہلے یہ وین میں پڑھے جوڑی دا نوہا جڑا مرسیہ 2019 دے وچ تقریباً ٹبا حبیب شاہ تے میں پہلے پہلے پڑھائی ہوں تو تقریباً ذاکر پڑھ دے نہ نہیں چاہندے تے ہر کہندا اپنا ایک عقیدہ اور ایک نصیب ہے تے سب تو پہلے میں نوہا پڑھے مجلس اج بھی نیٹ تے موجود ہے آزادانہ میں کو پڑھنا نہیں دیتا اج ماحول ہی جی لالا میرا دل ہے میں اس رنگ ہی تھوک مجلس ہوں ہو سکتا ہے میری جت تھوڑی آخری مقام ہوئے ہاں بزرگاں دے انداز وچ پہلے دو وینٹ پڑھنے نے اے زیادہ سارا دس رہے اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا علی تو ہے تو میرا امام مومن اور منافق دی پہچان الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار ازلا سلام علا من کون نبی و آدم و بین الماء و تین سلوات تھوڑا جا میں کلے بابا کوشش کرو مت سارے پڑھ سکتے ہو بابا آزے بلند سلوات ہو سید سکلائیں مغربائن جدل سان والو حسین ابل قاسم محمد صلوات اللہم صلی اللہ علیہ وسلم سال دے بعد میں کیا کہے سال دے بعد یہ پچھلے مہینے مسلمانہ عید منائیے بڑی خوشیاں منائیں این عید تے علی دیاں دھیاں رون دیاں رہے میں کہا سال دے بعد عید آسی بے بینی تانگ تنگیزن قسمت آئے
جوانی مان بسم اللہ کر جی بابا ہت کی مندیو میں نوکراں سال دے بعد عید سی قسمت والیاں بھیڑی کو پائے ویرن دا دیتن او میں صدق ونیا دیا مسلم دیا دسو کیویں سارے رلو نا سارا دا سانجا نقصان ہے گیڑیا را کوفے دو دیدان لاکے بیٹھیا سائے سائے نی میر جی بابا جی بابا لکھواریا کا نوکران سائیں نوکران میں صدق ونیا دیا مسلم دیا دسو کیویں او جڑیا را کوفے دو دیدا لا کے بیٹھیا سائے سائے نی مجلس وچ نہیں روندے کربلا مولا حسین دی زری تے ونجن نہ کو ہنج نہیں آندی جیوالا لالا تے جڑے غریباں دے غم وچ روندے نے پانی پیندے حسین دی تس کو یاد کر کے کہ پردادار تے نگاہ پوے علی دی دھی دی لتھی چادر کو یاد کر کے رو جڑے سید بیٹھو ہاتھ کھڑا کرو جڑے سیدو بابا تو اک مخاطب کر کے خون دی قلم دے لکھوے وین پڑھنا چاہنا میں پیا دا ہر عید تے ہر کوئی او خوش تھیندا کوئی عید نرا سمجھا نہیں آدو حسین جڑے مکان دے ہوئے حسین دانو ہر عید تے ہر کوئی خوش تھیندا کوئی عید نرا کیوں کیوں بابا او ہر عید تے تحفے او لاشاں دے دتے امت نے جوانی مانے بسم اللہ کرا بسم اللہ کرا جی بابا لکھواریا کاتواری چٹی ڈاڑیا ہاتھ کی بندے ہو اپنے چنالے تے بندے شرما کے نہیں روندے ہر عید تے تحفے او لاشاں دے دتے امت نے للکائی تے مولا علی دا جنازہ جناب مسلم دا جنازہ کہیں عید جوڑی دا جنازے اگلی ستر سنے حسین دے ناتے آدھا پیا پہلی عید تے زینب روندی رہی یا اللہ یا با ماتا اڈو جی عید تے بچڑے او پی بی دے بچڑے رکیا دے مار حقلا دے
میں بھینی دے پردے قربان کرا میری ہر چہرے تے نگاہ ہے ہر بندہ مکان شامل ہے حقی میں بندہ جی بابا او پہلی عید تے آلیا روندی رہی گل لایا پا جیت تے بچڑے او بی بی دے وار حق لانے دے ماں اللہ جانا کیوں جیاں ویلا ہو سی یدہ پترہ ماں دینا سد مارا ہو سی تو سا اجازت رہو اگلا وین میں سنا ماں جڑ وین دی میری دھرتی آشکے یا جڑ وین دی میرے تیتا ہے پاٹے ماں بابا جتنے بندے وین کر کروں دے پائیو اللہ درجات بلند کرے بابے صابر حسین شاہ دے او فرمین دے امین ماں نے دعا پتران کو آبے زمزم دے پانی نال غسل کرایا جتنا ماں زار دے پانی پین دیئے اتنا اکھاں چو لڑوے تو رو کیا دے میرے لال ماں دا واسنی وے لگ دا جتنا مازار تے پانی پین دیئے اتنا کھاں چلوڑویں نوکران بابا نوکران چھوٹیاں دھوئیاں نویاں پوشاں کپوئیاں پتران دا مون چمے سے بچران دے ہاتھ پکڑ کے نالا کے وارے دے گول گھی نہیں جناب مسلم دے ہتھاں تے بچران دے ہاتھ رکھنے سے حسین دے وکیل نے پتران کو اگوئی میں ٹو رہے دینا تسا قربانی علیبی کو قربانی کو اگو ٹوئے دے ہو قربانی کرے اللہ پی چھوٹو اللہ ماں اللہ ماں جی میں نوکرہ نوکرہ جو انہی مانے حالے دیر ساری منگر دان دیئے جناب مسلم نے بچنا کو اگوئی میں ٹو رہے تسا قربانی علیہ کو قربانی کو اگو ٹرے دے ہو قربانی کرنا لپچھو ٹر دے اے منظر کینڈ اٹھے جناب مسلم دی وڈی دھی ضروری ہے میں بی بی دنا چاہتے تو مہین کرے سے میں آدھا رہنا میڈا ویرون دھی سات سال دی ہوئے دھی چالیس سال دی ہوئے جدہی ہوج دی گل کرنی ہوئے نہ پیو دے نال کریں دیئے نہ پھراو نال کریں دیئے پھراروں ملنگے چپ کر کے دے دی رہی ہے پیو رون ڈلنگے چپ کر کے دے دی رہی ہے جدہ باکو رون ڈا دیتے ایوے آئیے جیوے جھیک دو پانی آجی امہ میرے پھرا کیوں ادھر رونے او میرے بابا کیوں ادھر رونے بی بی آدھیا پیو تے پھرا واکو مل گلی لچی دا نہیں حوصلہ حوصلہ جی جی بی بی آدھیا پیو تے پھرا واکو مل گل وات جیندہ کو جیندے پہنے جتنے بندے میں کر کروں دے پائیو جناب مسلم نے دھی کو گل لائے کو کمار کروں میں حسین دا وکی ہے مسلم دے روان دی آواز اکبر دے بابی اپنے خیمہ سنیے ایوی آئے جیوے تسا پانی دو آدھے آکے دیتے جناب مسلم دھی کو گل لائے پیا رون دا ہاں جڑے تیاری دے جملے سن کے رون دے ہو اکبر دے بابے کو اٹھاوی رجب دے منظر یاد ہے رنے دے رو رو کے فرمینن پہ تاپ دکھائی آج دھی اپنی کونگی ای تارا دچی گا سردہ پرسا سردہ جی بابا او حیران ہمیں اے کیوں رو دی جی جی بابا جی میرا ویرو جی بابا حیران ہمیں اے
سيدا دا جی بابا جڑے جوان بیٹھو اگلی سطر سنائے او میں صدقے تھی او جے کو ٹر دے اٹھ تو گدا اخبار وی ماتا او گنگ دیکھ کے سار او سجڑا دی کیویں جی دی رہی حاصل حسین دی متور اعتراضی ہوئے سیداں اے جھولی چاہی کھڑا تیرے حق کی دعا پیا کریں میں جڑے غریب آن دے غم میں چھ روندے انشاء اللہ دنیاوی غم تو محفوظ رہا آئیتا باس دے بڑھیں جن دی غربت پر لکھ واری ست کے تھی ہوں بابا پہلے تعرف کرائی من یہاں جو میری سین دے کتنے بچڑے ہیں اللہ دے دین دی خاطر قربان کیوئے تھا چھین بچڑے ہیں عباس دی بھیڑ دے دو او شدہ دے جنہ دی میں غربت پڑھنی ہے دریا دی منتے منت کرن دے رہے دو کربلا مامے در اللہ شہید ہے دو شام غریباں جنہ پاک بی بیاں دے ہاتھ انج بد جوئے تے بی بی ہیں اٹھان تے سوا تے چھوٹے چھوٹے بچہ نے ماما کو پکڑا ہویا ایک مینے اٹھا کو تازیاں نے مارن اٹھ بھجن شہزادے جھڑن جنہ کو گلین دے میری سین تھوڑے نزدیک لاہور آتا کتنا خرچ ہے علی تے علی دی اولادا بسم اللہ سے نوکر ہر دادار ماتمدا دین سو کا نہیں بچہ کل میں مولا حسین دے وکیل دی غربت پڑھیے ماں نے دوہا پترا کو تیار کر کے وارث نال ٹورا جناب مسلم پترا کو نال لا کے کوفہ پہنچا کل میں قربت پڑھیے اس شنشادی میں دس ہے جو کوفہ دے وچ بابا مارا گیا نے پیو دی شہادت تو بعد دوہے شہزادے قیدا پہنی گئے خان سرا لیوں رب جانے کیوں جے مسلمان ہیں جنہ سدایا آپے بیو کو قتل چکی تنے پتروں کو قید چکی تنے اور باب دی شہادت تو بعد شہزادہ سال قید نہیں بھائی ہے کیونکہ جنا کربلا دا لٹیا کافلا کربلا دا لٹیا کافلا جنا کوفے دے وچو گزر ہے نا یہ توجہ آئی نا بی بی پوچھ دیئے سجاد میں کو لگ دائیں میں نے بچڑے تھے جنا بی بی گزریے تا میری سین دے دوہے شہزادے قید ہے عید دی رات کوفہ دا قید خانہ مشکور دروغا خود روایت کریں دے جو ہر قیدی مجرم گناہگار کو میں کھانے دے کے گھر والا کہتے میں وارساں لکنے ہیں میں کڈو لا وارس بول گئے وطنا لکنے ہیں میں کڈو بے وطن بول گئے امتیاں کڈے ہیں میں کڈو سید بول گئے پتھر دل بندہ جہاں ہے نے کی تھی چوکھا ٹائم لگ دے جو بندہ ہے چا کرے آکے بستر تے آدھے ستاں نندر نہیں انہیں اکھ لگی ہے اچانک اندھے کنہ تے ایک مستور دا بڑھو آیا وین ہے ہے مشکور ہر قیدی مجرم گناہگار کو کھانے نہیں آئے میری جوڑی تے دا کیڑا کسور جی میں نو کرا سہی ہوں نو کرا ہر ازادار ماتمیدار اتڑپ کے اٹھے چارے پاس نگا پھر اس نظر کچھ نہیں سی آیا سمجھے اس کو خیال ہو سی ستے وط کنہ تے وادی مشکور میں زیادہ دیر کھڑ نہ سکتی میرے پاسا زخمی ہے یا میری گل دا جواب دے یا میرے باپ دا کلمہ چھوڑ اتڑپ کے اٹھے وط نگاہ پھر اس وط وی کو نظر کچھ نہیں آیا ہن سمجھ گئے جو کوئی عظمت والی بی بی ہے یا کہ میری گناہگار اکھی نہیں دیکھ سکے بابا تری لڑ دی ہاں دی قسم جلدی دنال گھر والی کو جگیس ادھے من پتہ کرا دروازے تے کوئی بی بی ہے میں کو گلہ ہی میں نہیں دی جی میں کو جان دی ہو من پتہ کرا کون ہے ہندی گھر والی جدہ گئی ہے جوانیاں مانے سونا بیٹھا رونا ہے جدہ گئی ہے مندر ہو رہا جدہ واپس والی ہے قیامت مندر حالتی ہے وال کھلے ہوئے تے موہ تے ماتا ماندی کریں دی تے آدھیاں دی مشکور آج تو بعد مسلمان نصر آوے
آج تو بعد کلمہ پڑھنا چھوڑ دے مشکورا دا بیوی ہو کے دیاں گلنا کریں نی آدھی ٹھیک پیا دیاں جہندہ کلمہ پڑھ دائیں کلمہ آلے دی دھی ترے ویڑے دی خواب تے بیٹھے گا آدھی مسلمان آو میری اولاد رول گئے مسلمان آو میری جوڑی جی میں نوکران میں نوکران ہر لدار ماتمیدہ جتنے بندے وین کر کے رون دے پیو جڑا پتہ لگے اس نا جو محمد دھی آگئی اجوانا ماتمیاں کھڑو تا نہیں ایمیں جلدی دنال سر تو امامل ہے گھر والی دے ہتھاں تے رکھیا دے میں میری سین دے قدماں تے رکھیا نوکر پیا دی میں جان کے نام بھلایا میں کو خبر نہیں جو تھوڑے لال ہیں اے ہونے تھوڑے حکم دے مطابق میں زندان وینا شہزادوں کو کھانے کھوینا انہاں کو پانی پلینا انہاں کو آزاد کرینا ادے میری جی میں نبھی میں نہیں بھیسا ایک دفعہ سارے کو نہ مشکور تیرا بھلا ہوئے چلو کہتا بطول دی اولاد نال وفا کی تھی میری سین دعا کر کے ٹر گئی مشکور گھر والی دے پاس لے کے ادھر کھڑی کیوں میں آدھے سردار حکم کر ادھے جلدی کر میں کو دو انجو انج کھانے بنا دے ہو نہیں سکتا بندہ بیٹھے فرانتے ہوئے تے روے نہیں اور میں صدقے تھی ہوں جنہاں کیسے نہ دو انجو انج کھانے بنا دے اندھی بیوی حد بند کیا دیا ہیں سردار آج عید دی رات رلے کھانے چاہ کے گھنوان کٹھے بھائی کے سید قاسم تیرے حق دعا کرے سن منہ تے پیٹ کیا دے نروا رلے تا تاں گھنوان جی امت رلے بلہایا ہو وڈا لے دھائے چھوٹا لے دھائے وکریاں وکریاں کوٹھیاں عمران چھوٹی مرحبا مرحبا نوکران سہی نوکران جوانی امانے نوکران ہر زادار مطمئن کھانے تیار کرائے لیمپ چاہیس کھانے چاہیس چابیاں چاہیس ابالے قدم چاہ کے وڈے شہزادے دے زندان اچ پہنچائے جڑا آئے نا تے دکھ تھس شہزادے دی حالت کیڑی ہے بلا تشبیہ میرو لکھا اے میں دیوار دی ٹیک لگا کھڑے وڈا شہزادہ تے رو رو کیا دے مڑی دا جایا اج عید دی رات تو میں کو جواب نہیں دیندا دس میں کیندے نال علاواں مشکور اے گلاں سنیاں شہزادے دے کول ہے ڈوویں ہتھ قدماں تے لا کے دے شہزادہ منت لا میں کو معافی دے حیران ہو کے دے ہیں چاچا پہلے قید چکی توے وقت معافی منگن دی وجہ چاچا معافی اون دے کول منگین دی جندا وطن ہووے جین دے وارث موجود ہوئے نہ ساڈا وطن ہے نہ ساڈے وارث موجود ہیں آدھے شہزادہ اللہ مان کر بے وطن منے نہ لا وارث نہ منے دا کہ میں تو ہونے ہر قیدی مجرم گناہگار کو کھانے دے کے گھر والا تیرے وارثاں میں کو جھڑکا نال آن اٹھائے با لئی نک نک ہتھ بن کے دے چاچا دس سکدا ہے کون ہیں سارے وارث مشہور ادے تہاڈی وڈی نانی پاک زہرا تھوڑے جو با لئی نک نک ہتھ بن کے دے او کو ساڈی نانی نہ آکھے او ساڈی نانی دی وی سائن ہے او ساڈے سردار ہیں اساں تے انہاں دے نوکر ہیں نوکران نوکران جوانی امان بسم اللہ کران حضر شہزادہ لجپال خاندان نال تعلق رکھ دیں منت لا معافی دے نالے کھانا کھا حضر چاچا معافی تو میں لے سکدا پر کھانا میں نہ کھاندا ہیں شہزادہ معافی دینا ہے کھانا نہ کھاون دی وجہ حضر چاچا انصاف نال لسا عید دی رات جندا سکا بھرا کلا زندان وچ مر ونجے کیا اون دے کول کھانے کھوینے ادا ہے شہزادہ تے کو کیویں یقین ہے جو تیرا بھرا مر گئے ادا چاچا تے کوئی پتہ جو نال قید خانہ میرے چھوٹے بھرا دے کہ میں دیوار نال کھڑو کے ہک حقل مارا ہا کئی کئی گھنٹے میں کو جواب دے ساری رات میں نال گلنا کریں دا ہون پنجواں گھنٹے میں حقل مرین دا میں کو جواب نہیں میں کو لگ دا ہی میں میرا بھرا کلا زندان اچ مر گئے چاچا ہی کیسان کر جی میں میرے زندان دا دروازہ کھولے نا میں کو گھتی جول میرے جول کے میرے چھوٹے بھرا دے زندان دا دروازہ کھول چاچا میں ونج دے دھان جندا وطن نہ ہووے جندے وارث موجود نہ ہووے دیکھاں بے وطن تے لا وارث مردے کی وے لکھ واری صدقے تھی میں ہر ازادار ماتمی دا نوکراں جتنے بندے وین کر کے روندے پائے ہو شہزادے کو نال لایا نکے شہزادے دے زندان دا دروازہ کھولا میرے لکھے بابا آکے ڈٹھنے چھوٹے شہزادے دی حالت کیڑی ہے انہیں سجدے دی مانے مٹی تے ستا آکے بندہ
سال تو بعد بھرا کو ڈٹھا ہے وڈا بھرا بھرا کول ونجیا نہیں قدم رکن تیویں مشکور دا دامن پکڑے سی ادے چاچے مشکور دیکھنا لوگ سا کو دن باغی اس باغی نہیں اس نمازی ہیں دیکھ میرا بھرا نماز پڑھتا پر مشکور اے گل نہ سنیں جلدی دے نال شہزادے دا سر جھولی پاتے سی سر جھولی چ پا کے بازو پکڑے سی ادے شہزادہ اللہ مان کر تیرا بھرا مرنے گیا تیرا بھرا زندہ ہے بخار دا زور ہے لگدا ایویں جو سجنا دی یاد ائی اس بہنا دی یاد ائی اس جماواں دی او میں صدقے تھی ماں جتنے بندے وین کر کے روندے پیو میں کو منبر حسین دی قسم ادے شہزادہ آکھے تے میں کوئی ڈاکٹر حکیم طبیب منگاواں چھوٹے چھوٹے ہاتھ بن کے ادے چاچا سارا علاج ڈاکٹر تے حکیمہ کول کوئی نہیں میں ہی گل ادا میں کو مرے سے تے نہیں ادے شہزادہ حکم کر ادے چاچا اے دسا تیری گھر والی ہے ادے ہاتھ تھوڑی کنیز ہے چاچا وقت تیری دھیاں ہی حسین ادے ہاتھ دو تھوڑی نکرانی ادے وقت قسمت جوڑ بنائی اسیں دو رونیاں چھوڑ رہے ہیں گھر والی کو گھدیا دھیاں کو گھدیا ماں تے بھیڑی بن کے میں کو بھرا جگا دے میں تیری جنت ازا میں نہ روگن یا روگن ہو سکتا مت کہیں دی آخری مکان ہو جی جی میں نو کرم بابا مشکور ادا ہے شہزادہ ایڈی سستی جنت شہزادہ دا اساں کہیں کول منگنی ہے اساں کہیں کول منگنی ہے جنت مالک میرے مامن وڈا ہون والا میرا نانا علی ہو سی ادا شہزادہ جنت دا لالچ نہیں تھوڑی غربت دا احساس ہے تے ہن تھوڑے حکم دے مطابق میں گھر میں نہ گھر والی کو گھنا نہ دھیاں کو گھنا نہ کوشش کرنے مت جاگ پوے مگ گئی میری تمہید جڑ وین دے انتظار وچ بیٹھو منبر حسین دی قسم اے او جملہ جن واسطے میں محنت کیتی ہے ہن جڑے آزادار ہے نہ کیتی میں سیدہ میں کوئی اتھو دکھ لگ سی جنا اے گھر ہے نا تے گھر والی کو ادے جلدی کر برکا پا ہاکس برکا پا ایندی بیوی ہاتھ جوڑ کے ادی ہیں سردار برکے دا جو آدھا ہے کہیں مجمع رش وچ ونجنا ہے آدھا کہیں رش وچ نہیں ونجنا ہن زندان گیاں زندان وچ چھوٹا شہزادہ بیمار ہے وڈا جنت دے دعوے کیتی بیٹھے ودا گھر والی کو گھدیا دھیاں کو گھدیا ماں تے بھیڑی بڑھ کے میں کو بھرا جگا دے میں تیری جنت ازا میں نا تیرا جنت تیجے حصہ رلا منایا مو تے ماتم کر گیا دی وقت بھالا ماں تیرے برکے کو ہنے میں محمد دید کھلوے وال بٹھے نا جیڑی تیرے ویڑے دی خار تے بھائے گیا دی مسلمان آؤ میری اولاد رول گئی مسلمان آؤ میری جوڑی رول گئی جی جی میں نوکرہ میں نوکرہ جوانی مارے نوکرہ ہر زادار مات ملا پتران دے شہروں نے نوکرہ میری ہر چیرت نگاہ ہے ہو جوانوں ماتمی آؤ مشکور دی گھر والی نے ٹرن دا ارادہ کیتا مشکور آدھے کلا تے نہیں ونجنا تیری دھیاں نال ونجنے کوئی تے چھوٹی اولاد آلے بیٹھے ہو سو جنہ مشکور دھیاں دے کول ہے حالت کیڑی ہے ایویں چھوٹے چھوٹے برکے سر تے پاتی کھڑی ہیں مشکور آدھے کن وینی آؤ پیو دے پاس دیکھیا دن بابا جڑی پچھلی رات گزری ہے نا ساڈے سن دیاں نو نکیاں سی آزادیاں ہیں کئی ویلے سجو آندیاں کئی ویلے کھبو آندیاں تے رو رو کے آدیاں چاچے مشکور دیاں دھیاں جدا بابا گننا وے ضرور لگی ہوں زندان سارا بھرا بیمار ہے تھوڑے ونجن نال جاگ پیا ماشر الدین کو تھوڑی شفاعت اللہ مان اللہ مان ایک منزل ودھا میں تیرے مزاج دا وین سنا ماں او جوانو ماتمی آو دھیاں کو چایا مشکور ترے یا چار قدم جوانی مانے ٹورے پیو دے گلی چوبائی کڈھن لگ آدین بابا بابا ساکو لہا اسا اویں وینی ہیں جی میں سکیاں بھینی بھیرا وندیاں ملاقات تے وینن ساری جات تے ہوویں نا انہاں دیاں بھینی چویچ کے وننا ساکو لہا اسا ٹر دیا بس انتظار ختم ابال قدم چا کے چھوٹے شہزادے دے زندان وچ پہنچے مشکور دی گھر والی شہزادے دے سامنے آ کھڑی تے ایویں ادب دا سر جھکا کے دے شہزادہ ڈس وطن تے ماں کیویں پیار کریندی ہے بے وس اکھی سیدہ وس پئین فرمیندن کیا دساوا جڈن دے مسلماناں دے مہمانات ہیں سا کو ماں دے پیار بھول گئے مشکور دے گھر والی نے انتظار نہیں کیتا شہزادے دا سر جھولی پاتس تے متھا چمکیا دی شہزادہ جاگ ماں ملن ائی شہزادہ جاگ ماں ملن ائی او جوانا کوئی جواب نہیں آیا جیویں جو مشکور دیاں دھیاں کھڑیاں دے دیاں ہیں ایویں شہزادے دے پیر جھولی پاتے نے پیراں دیاں تلیاں چمکیا دین شہزادہ جاگ بھیڑی عید منگن آئیاں نے
شدادا جاگ بھینے عید منگنے یعنی ایمیں اٹھین دا آئے دوئے بھائی ودھا کیا دے اوئے لے آئیاں جڑا بابا مارا گے اوئے لے آئیاں جڑا ساکو رہا بھی کوئی نہ دسائیں دا حوصلہ حوصلہ جوانی میں او میں صدقے تھی ماں مشکو نے دوئے شدادا کو کھانے کھوائے دوہاں کو پانی پلایا دوہاں کو آزاد کیتا روایاتی چیوی ملدہ جو بعدی ظالم ہے کو قتل کرا چکا بلاو بیندہ ہاں ہاں اتنے گھنٹے دا مضمون ہے جڑا میں چھوڑ کے ویند قریبا ماں محرم دیا مجلسن مولا گواہ ہے دل تادا جو بندہ ڈوڈو اٹھائی ڈھائی گھنٹے مسائے پڑھ سکتا ہے کیونکہ بزرگ اندے سبق ان پر مجبوری ہے تسیں اگلے آستانہ تے ڈیوٹی ریونی ہے سارے بھی اگو سفر ہونن دعا فرمیسو سال قید نہیں بھائیاں سال تو بعد میرا ویرون میں جملے میں پڑھتا رہا سال تو بعد ہک میزبان تو آزاد تھائیں حارس کمینے دے مہمان آتے ہیں تو سمجھ گئے ہو سمجھ گئے ہو میں کتنے لفظ چھوڑی تھے ساری رات حرمی ستا رہی ہے عباس دے سکے بھڑیں جے تھمبے نال کھڑے رہن حالت یہ ساری رات نہ چھوٹا وڈے تو دیکھ سکتا نہ وڈا چھوٹے تو دیکھ سکتا جنا صبح دا ٹائم تھے این حرامی نے دوما شہزادہ کو تھمبے نال جدا کیتا ہے ساری رات بابا رسی ہیں نے بدی ہوئی صبح دا ٹائم این حرامی نے میرے لکھا ہے صبح دا ٹائم این حرامی نے دوما شہزادہ دے ہتھے رسی ہیں نے پہ حضرت حسین دے بڑھیں جو عباس دے بڑھیں جو اج ہے عید دی ہاڑ جلو میں تو کو دریا دی سیر کراں ہاں پجڑا میرے تر تر پڑے دیو میں کوئی انصاف نال دسو این سیر کریے بولو زبان ترک دے ہو سیر ہے اگر یہ سیر کراوے ایڈی گرمی تے اتنی تعداد اچ یہ زیادہ آرام کانڈی میں نہ ممبر حسین دی قسم ہاتھ تبدھے ہوئے ان این حرامی نے دوہ شہزادن دے سر تے پیار دے ہاتھ رکھے پیار نہ رکھے اگر پیار نہ رکھے آتے ایک قوم مٹیاں تے بہے کے مکانڈے ہویا اے ہاتھ رکھی آئے جتنے بندے وین کر کروں دے پایا اے ہاتھ رکھی آئے جیلے ویلے کمینہ دروازے تے پہنچا ہی حرامی نے ہاتھ چھوڑ دیتے ایک سجے جنہیں بیا کھبے جنہیں ودے تاپڑے آگو سبال ہے چھوٹا سبال نہیں سگا تری جی پوڑی تے متھا لگے تیرا دوات ودا کے آدھے مڑی دا جایا کوئی کپڑا ہی تا دے او میری پیشانی پھاٹ گئی جی جی بابا جی بابا لکھواریا کنو کرا ہر زادار ماتمی دا جتنے جوان وین کر کے روندے پائے ہو ظالم نے کوئی نہیں منی بھرا دے دشمنان دا شہری میں دا وسن ہی لگ دا این حرامی نے دعا شدادا کو نال لائے کوفے دیا گلیاں دا موڑ مردیاں دے آئے کافی سارا سورے جا چکا دوائیں شہزاداں دیاں ہر آون ونجڑا لے تیری گاویں چھوٹے نے وڈیا دا دامن پکڑا ہے آدھے امڑی دا جایا اینا چو سارا واقع فکوئی نہیں جیڑا سارے مامے عباس کو جان دا ہوئے جیڑا سا کو بچوا گی نیا جی جی بابا لکھواریا کنو کرا ممبر حسین دی قسم ہے شہزادہ کیا رٹ عید دی ہاڑی کچھ پھرا بھیڑی دو عید گھتی ویندے ہے کچھ عیدہ دے کے ولے آندے ہیں دوہاں شہزادہ دے وین وٹ گئے ظالم نے کوئی نہیں منی نالا کہ دریا دی مارتے گھنے میں منت کرے سا جو انہیں شہزادہ دے چولے گھنا سے دھیر سارے بندے ہونے جڑے منظر دے کے رونے نا دریا دی مرتے گھینے آدھے جلدی کرو چولے لہا چولے ہوئے آئے جیلے تر دے لے مات ہوئے آئے ہی حرامی نکے گوا کا چولا لہا چھوٹے تو تریا نہیں کھل دیا تر تر ودے دھرا دے دے صدقے تھیواں تو میں بھیڑی دے پردے قربان کراں
جدا امڑی ٹورا تا چولان دا اے رنگا برداشت کرے سو جدا دریا دی من تے ما بیٹھے وات اے رنگا اے حرامی نکے کتما چمارا اے دے جلدی کر چولا لہا چھوٹے تو تڑیاں نہیں کھل دیا تر تر ودے پھرا دے دے فدا دے روندا ای گل کوئی جو سب پچ دے نا اے آدھے روندا ای گل کنا روندا تئی واتیاں آ یاد گیاں او جدا تر دے ویلے ما پیار کرے دے رہی نا سہاں جو روکت سردا پرسا ساڈے والا تے او جدا تنگیاں دیندی رہیے شہزادہ رو رو کے آدھے کئی وار پوا اے چولے ساکوں کئی وار لہے دی رہیے آدھے انہاں پتنوں کھولے او وین پڑا او وین پڑا جڑے وین دے انتظار چ بیٹھو وین دے انتظار چ بیٹھو جتنے بندے وین کر کے روندے پائے ہو خان سارا لے او میں منبر حسین دی قسم اے حرامی نکے کو دو جا چما چما رہے نکا مٹی تے جھڑ پیے جدا نکا مٹی تے جھڑے فدا شنا دے ظالم دے پاس رے کیا دے نا مارے دا میں دا ویر چھوٹا ہے بہو بیمار سر دا پرسا ماتمی دا ہاتھ سر تے آوے آنکھو تا منظر بڑھاوا اجازت دیو تا منظر بڑھاوا ایہو منظر ہا یہ سزا دے وڈا منتا کریں دارے آدھا ظالم مار میرا چھوٹا بھرا ہے ظالم حیا کر اینا چولا پا سکدا ہے نہ لہا سکدا ہے اما پویں تُسا برداشت نہیں کرنا بیمار ہے اے ٹر نہیں سکدا ایندے پیر زخمی ٹردا ودا ہے میرے سا جی جی میرا ویرانا ہاتھ کیوں منے جوانی مانے میرا بچڑا ہاتھ چھوڑے اے دریا دا کنارا تا نہیں مجبوری آئی تا اپال دے بھرے جاندی مجبوری آئی تا مسلم دی جوڑی دی کمینے نے لکھے کدو جھتا ماچا مارے نکم تی تے جھڑ پیا سدے بھیرا دے شارا کیتا تو تا پیا آدھا آنکھے بھیرا کو کر کے اشار ایک آدھا ویرانا مہتے نہ مارے جی میرا ویرانا جی میرا ویرانا آنکھے بھیرا کو جی جتنے بندے کر کروں پایا میں منبر حسین دی قسم
ان کے چھوٹا کوشش کرے داری ہے مگر کڑیاں میں کھل دیا چھڈے پھرے دے گل وچ نہیں پاتی ہے او دے تو بنے میں چھوٹا میرا ویر میں کڑا سا ہاں میں کیا کراں چھڈے پھرے نکے دے منہ چم کے رو رو کے آ گئے فتلے دی وی تنگا مکا چھ آ تھئی ظالم چولا نہ جا ماتھاں بس میرا ویرو والا رو رو کے تھنے نال فٹ لاندی جال سارے سارے سر دا پرسا ہاتھے لال میں چولا لا ہر مر میں یوں ہے ہندی امڑی نا اے ہندی امڑی نا آدھے تھی اجڑی بچڑا تلوار کریے چھوٹا دے دری آئے انصاف کیجیے چھوٹا دے دری آئے مارن دا ارادہ کیتا ہے چھوٹے دا بھی آواز نہیں لگدا دوتے ہاتھ دیتا ہے دریا دی مر تے دھجدا وڈا ہے ہتلا وڈا مرے دا نیت مان کرے دی او حال اما سارے سامنے پہ گھر دا میرے ویر لگا شامل تھی ہے ہو سکتا ہے مت کہیں دی زندگی دی آخری مکان ہوے دریا دی مر تے بھجدا وٹے ہکلا وٹا مرے نہ نیت مان کرے دی او حال اما جڑے سامنے تے کہ گھر دا میرے ویر ابا لالا دیو چاہتا پڑھا گلا بین کڑا گلا بین جتنے بندے وین کر کے روندے پائیو منبر حسین دی قسم اگے میں وین اے گھٹ کڑدا دل بن کے وین سنا دیوا اے حرامی نے شہزاداں دے سر تے پیار دے ہتھ رکھیل سالن دے پاس دے کے اجن ساڈے سر تو کیا ہتھ چا سب ہی کدا کو گل لا چولے ساتھوں میں پڑ کفان بچھا تیرا شاہ حسین جی میڈا ویرا رو رو کیا دن سارے سارے تو کیا سگو ہی کے میں کوں گل جدا کیتا